یعنی میں تمہیں اج دسنا چاہنا کہ جڑا نا حسن سلوک لوگاں دے نال اینے اخلاص نال پیش آؤ کہ اپنی شخصیت اور سیرت دا مٹھا او دے تے چاڑ دی. تو حسن سلوک کرنا، کسے دے نال سونا چلنا، اخلاص نال چلنا، اندر منافقت نہ رکھنی، ایویں چکر بازی نہ کرنی، چارن دی کوشش نہ کرنی، کسی نو حقارت دی نظر نہ دیکھنا. تو حسن سلوک کرنا یعنی لوگاں نہ اچھے طریقے دے نال پیش آنا، یہ امر ربی ہے، یعنی سانو ساڈے رب دا حکم آ. حسن سلوک نال جویں نماز پڑھنا ساڈے رب دا حکم ہے. میرا دل کردا ہے کہ اور نہ دعا کراں اللہ تانوں مدینے لے جائے. دھیان نہ مینوں کیوں تھی سجی مجھے ٹر جو جانا ہے. اللہ تانوں مکے لے جائے. تو حضرت عزیز وقار توجہ فرمانا، نماز پڑھنا ساڈے لئی کہدا حکم ہے، زکات دینا کہدا حکم ہے. اسی طرح اللہ دے بندیاں دے نال حسن سلوک نال پیش آنا اے بھی اللہ تعالی دا. تے جویں شوق نال اسی نماز پڑھنے آ، سچ بولیا جو مسیتے بیٹھے اللہ دے بندیاں نال اسی طرح اللہ دا حکم سمجھ کے اسی حسن سلوک نال پیش آوندے من جو چنگے رہو. جڑا من جائے نا اللہ فرماندے نے میں پھر انہوں معاف کر دینا. تے جڑا کرے بھی تے آکڑے بھی جویں جھوٹھی عزت بنایا جاندا ہوندا میں تیرے نال نبڑ لاں گا. نا من جو کہ جن شوق نہ اسی نمازاں پڑھنے ہاں، جے اسے شوق نہ اسی حسن سلوک بھی کریے نا اللہ دا حکم سمجھ کے، اللہ فرماندے نے میں جنت دی خوشبو دی پہلی قسط بندیا تینوں دنیا تے عطا کر دیاں. تو حسن سلوک امر ربی ہے. حسن سلوک جڑا نا ایک چراغ ہے، ایدی جنی روشنی وداندے جاؤ گے تہاڈی زندگی دے نیرے اُنے ہی مکدے جانے. حسن سلوک ایک چراغ ہے، ایک دیوا ہے. یہ دیوا بجھن دینا ادھے بول دیو خیر انشاءاللہ حسن سلوک دا دیوا بجھن دینا، یہ چراغ بجھن دینا. یہ حسن سلوک بندے دے اندر پہاڑاں نالوں سمندراں نالوں زیادہ ایک پاور تے طاقت ہے. تسی کی سمجھ لو کہ مومن بندے دے حسن سلوک نو یہ بہت بڑی روشنی ہے، یہ بہت بڑی پاور ہے، یہ بہت بڑی طاقت ہے. لو جی ماشاءاللہ میرے پیارے سامعین بیٹھے ہو، میں ماشاءاللہ تبارک اللہ قرآن پاک نو نا مختلف انداز نہ پڑھدا رہنا، تفاسیر دی مختلف جہاد دے نال پڑھدا رہنا. میں قرآن پاک اندر جس رسول دا بھی پڑھیا ہے نا، جس نبی دا بھی پڑھیا ہے نا، گل بڑی قیمتی جے. جس ولی دا بھی پڑھیا ہے نا کہ اللہ نے انہاں نو بڑا اچا رتبہ دیتا ہے، اللہ نے بھاگ لا دیتے نے. زبان حال نہ میں پھر قرآن نو پوچھیا، رب نو پوچھیا اللہ دی وجہ کی سی؟ یتیم تنے تنہا اینے بھاگ لا دیتے نے، اللہ وجہ کی سی؟ رب نے قرآن چ پتہ کی دسیا؟ اللہ فرماندے نے کذالک نجزی المحسنین. اجنا نبیاں رسولاں نیکاں پاکاں نو میں رتبے دیتے نے نا، اے میری مخلوق دے نال بڑا اچھا سلوک کردے سن. تے پھر اسی اچھا سلوک کرن والیاں نو رتبے بھی اچے دینے ہاں تے شاناں بھی اچیاں عطا کرنے ہاں. یار حضرت یوسف علیہ السلام ہی ویکھ لو، اللہ فرماندے نے جدوں جوانی دی عمر چ آیا نا میرا یوسف آتیناہ حکما و علما، اسی علم دے خزانے بھی یوسف نو دے دیتے، اسی حکمت دے خزانے بھی یوسف نو دے دیتے. یا اللہ وجہ کی؟ فرمایا کذالک نجزی المحسنین. میرا یوسف کن کھولیو، میرا یوسف میرے بندیاں کو بدلے نہیں سی لیندا، میرا یوسف میرے بندیاں نہ یک طرفہ حسن سلوک کردا سی. فاقہ صاحب ادنا زیادہ حسن سلوک کی ہے کہ وی آئی پی مہمان خانے چ بھراواں نو ٹھہرایا ہے تے گلاں کردیاں کردیاں حضرت یوسف نے پوچھیا اوئے بنیامین تے او دا ایک بھرا بھی ہوندا سی تے سامنے منہ تے بیٹھ کے کہندے ہاں اے بنیامین بھی چور ہے تے دا بھرا بھی چور سی. واہ یوسف میں تیرے حوصلے تے قربان جاواں. اللہ دی قسم پہاڑاں دی چھاتی انی چوڑی نہیں جنہ میرے یوسف دا سینہ چوڑا ہے. کہندے نے اے بھی چور ہے تے دا بھرا بھی چور سی، لیکن حضرت نے سی نہیں کیتی. لوگو میں تانوں اینی گل ہی دسن آیا، تسی پاسے دا سونا جے کیوں کہ تسی توحید پرست ہو. تسی پاسے دا سونا ہو کیوں کہ تسی نبی دی سنت نو سینے لایا ہے. تسی الحمدللہ نمازی جے. بس میرے پیارے بھائیو پی جانا سکھو، زبان نو سی جانا سکھو. انہاں کہا اے بھی چور تے دا بھرا بھی چور سی. خیر حضرت نے وی آئی پی مہمان خانے چوں باہر بھی نہیں کڈیا، ادھر ویکھیو متھے وٹ بھی نہیں پایا. تے جنہاں نے کھوج سٹیا سی نا اینا حسن سلوک کرن والا سی نبی یوسف، کھوج سٹن والے بھراواں نو بھی اللہ دی رضا دی خاطر معاف کر دیتا. اے بھی نہیں آکھیا بڑی وڈی کھچ ماری جے تانوں حیا نہیں آیا تسی مینوں کھوج سٹے، ایہو جی گل بھی نہیں کہی. پتہ کی کیا ہے؟ ہائے ہائے
آخیا نزغ الشیطان بینی و بین اخوتی، او بھراوو تہاڈا بھی قصور کوئی نہیں، ایویں شیطان دا دا لگ گیا سی۔ اے بھੈਣ نال گل مکا دئی دیے، بھراواں نال گل مکا دئی دی، ہولی ہولی سارے بولیو جماعتیاں نال گل مکا دئی دی، کسے نوں نیویاں اچیاں جھوٹیاں سچا کرن دے چکراں چوں بھی باہر نکلو۔ اور جنہاں نے رب نہ لائیاں نے، میرا جملہ سونے دے پانی نہ لکھیا جے، جنہاں نے رب نہ لائیاں نے نا، وہ اللہ دے بندیاں نوں جھوٹے بھی کر دے۔ خیر اس طرح جیڑا بھی نبی میں پڑھیا، رسول ولی پڑھیا نا، حضرت عصری صاحب اللہ فرماندے نے پھر ایک قید کلیے صرف انہاں نہیں لئی، یہ لیاس پارک والیاں واسطے بھی یہی ہے، اور قیامت تک میرے ضابطے نے جڑا یک طرفہ حسن سلوک دی ٹریفک چلا دے گا، اللہ فرماندے نے اسی جنت دے 8 دروازے ہی کھول دیا گے۔ تو میرے پیارے بھائیو، اسی رسول پاک علیہ السلام دی امت ہاں، گل سنو میرے ال ویکھو، اے جڑی ہے نا بد سلوکی، یار بڑا وڈا نیرا ہے۔ پرانے قبرستان دیاں کھوکھلیاں قبراں چونا نیرا نہیں جنہ بد سلوکی کرن والے بندے دی زندگی چ نیرا ہے۔ بد سلوکی ختم کر دیو یار، یہ مطلب ہے کسی نے گال کڈی ہے تے میں بھی گال کڈنی ہے، کسی نے غیبت کیتی ہے تے میں بھی غیبت کرنی ہے، کوئی میرے بارے ٹھڈ چ کوڑ چکی پھردا ہے تے میں بھی پھر ہن چھرے کواڑے لے کے اودے مگر پی جانا ہے، پھر میرے تے اودے چ فرق کی رہ گیا؟ ٹٹ فار ٹیٹ عدلے کا بدلہ، اے کوئی اخلاق نہیں جے، جی نو جی کوئی اخلاق نہیں جے۔ نبی علیہ السلام نے فرمایا حسن سلوک ہے وے واحسن من اساء الیک، جڑا تیرے نال برا سلوک بھی کردا ہے امر ربی سمجھ کے اودے نال حسن سلوک کر، اللہ اخلاق دا تاج بھی تیرے سر تے رکھ دے گا۔ تو میرے پیارے بھائیو، لو جی اینی تے گل تانوں ماشاءاللہ سمجھ آ گئی ہے 5-7 منٹاں دے اندر کہ حسن سلوک چراغ ہے، روشنی ہے، دیوا ہے، تے انشاءاللہ اسی یہ دیوا بجھن دینا، یہ بہت بڑی پاور ہے، یہ بہت بڑی طاقت ہے، اور ادھے اندر بہت زیادہ اللہ نے خیر رکھی ہے۔ اور انبیاء و رسول ولی جننے بھی گزرے نے، عبادت دے نال نال اللہ نے انہاں دا حسن سلوک ویکھ کے انہاں نوں دوواں جہاناں دی سلامی تے سعادت عطا فرما دتی۔ حسن سلوک ویکھو ساڈے نبی علیہ السلام نے کنا پیارا کیتا ہے، دھیان کریا جے۔ صحیح البخاری چ میں ایک واقعہ پڑھیا ہے، رسول پاک علیہ الصلوۃ والسلام دے نا صحابہ ایک جنگ تے سن، اللہ اکبر، اور ویڈیو جنہاں دیاں تنخواہاں تھوڑیاں نے میرے ال ویکھیو بچیو، ایک جنگ تے سن تے ایک جگہ تے پڑاؤ ڈالیا، واہ میں نبی دے یاراں دی وفات تے قربان جاواں۔ ویڈیو نبی دے صحابہ نبی پاک دے نال ویکھو دین غالب کرنے واسطے نکلے نے تے حالت پتہ کی ہے چاچا جی؟ وضو کرنے واسطے بھی پانی نہیں تے گھٹ پینے واسطے بھی پانی نہیں، تے سینے ٹھنڈ پانی ہے ساریاں بول کے انہاں ساری زندگی اللہ دا گلا شکوا کیتا، پھر بولو کوئی نبی پاک تے ناراضگی دا اظہار کیتا، چنگا کلمہ پڑھیا پین نو گھٹ پانی بھی نہیں لبدا، ایتھے مینوں چج دا کھانا نہ ملے، من پسند میری فراغت نہ ہوئے، میں 38 گلاں کرنا گڈی چ بیٹھ کے، وضو تک لئی پانی نہیں۔ صحابہ کٹھے ہو کہنے لگے اللہ دے نبی علیہ السلام کم از کم کوئی اہتمام تھوڑا جہا کر دیو، نماز دا ٹائم ہویا ہے، وضو کرنا ہے، کوئی پانی پینا ہے۔ آپ نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے ایک صحابی نو کلیا، چلو میں واقعہ مختصر کر لینا تہاڈی توجہ دی وجہ تو۔ حضرت گیا ایک کافرہ عورت سی، انہیں نا 2 مشکیزے اپنے اونٹ دے اگے رکھے سن، حضرت لے آئے، او دے مشکیزے اتارے، منہ کھولے تے صحابہ نے پانی وغیرہ استعمال کیتا۔ سبحان اللہ، جس نبی دی تسی امت ہو نا، ہن میں ذکر اگلا کر لگا، سبحان اللہ والا ذوق پورا کریو، پہلے گل سنیو بخاری چوں۔ صحابہ کہندے نے ساڈے اونٹاں وی پانی پی لیا، اسی وی پانی پی لیا، تے اسی پانی دے مشکیزے وی بھر لے، وضو وی کر لے، تے رج کے پانی بھی پی لیا، تے دوواں مشکیزیاں چ پانی گھٹن دی بجائے انہاں اکھاں نال اسی ویکھیا ہور پانی ود گیا۔ بھائی جان سانو ایڈا برکت والا اللہ پاک نے رسول عطا فرمایا ہے، اسی برکت والے پیغمبر دے امتی ہاں۔ خیر عورت بڑی سہمی سی، آپ نے کہا درویشو گل سنو، وہ خشک راشن کسی کو ماڑا موٹا پیا ہے نا، کسی کو کھجور اجوا ہے تے کوئی نہیں، آپ نہ کھاؤ، لے آؤ اس عورت نو دے دیو، اس نے سلوک ویکھیو۔ وہ نبی علیہ السلام نے اعلان کیتا جڑا کوئی ماڑا جا کسی کو کوئی ستو کوئی جو باجی کوئی کھجور پئی سی، واہ واہ 2 پنڈاں بھر کے نا نبی پاک نے مشکیزے دے نال او دے اونٹ تے رکھ دتیاں، اپنے قبیلے چ ٹر گئی، تے پنڈ والا آکھیا نہیں اگے تو بہت چھیتی آ جاندی سی تے اج بڑی لیٹ آئی ہے، خیر ہے؟ اونے اللہ دی قسم چوک کے آکھیا او پنڈ والےو، اج میں ایک ایسے انسان دے کولوں آئی ہاں، آسمان تو لے کے زمین تک اللہ دی خدائی اندر ہو جائے انسان ہے ہی کوئی نہیں۔ اور نال اس کافرہ عورت نے آکھیا، نال اس کافرہ عورت نے آکھیا واللہ
میں اللہ پاک دی قسم اٹھا کے کہنی ہاں کہ مینو اللہ پاک دی قسم ہے، یہ کوئی عام انسان نہیں ہے، تے اللہ پاک دے رسول نے۔ پھر صحابہ کرام میں صحیح البخاری دے اندر پڑھیا ہے کہ گاہے گاہے نا اس علاقے دے اندر جہاد واسطے جاندے تے جس قبیلے دی عورت دے کولوں چند قطرے پانی دے لے سن نا، اس قبیلے تے حملہ نہیں سن کرتے۔ میں تانوں دسیا کہ حسن سلوک جڑا نا چراغ بھی جے تے بڑی وڈی طاقت بھی جے، کسے تقریر دی لوڑ نہیں پئی، کسے جلسے دی لوڑ نہیں پئی، صرف حسن سلوک کیتا ہے۔ سبحان اللہ، میں صحیح البخاری چ پڑھیا پورا قبیلہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا۔ ساڈے نبی پاک علیہ السلام دا کافراں دے نال آ حسن سلوک ہے تے مسلمان دا مسلم خواتین دے نال کی سلوک ہے۔ ایک نا پٹھان سڑک کنارے ایک عورت سی، گھر دا کھلا ڈلا سی۔ اگر ادھر جدوں پشاور مردان جائیدا ہے نا تے پٹھاناں دے بارے میں تانوں اج سچی گل دسنا، یہ ماشاءاللہ بڑی غیرت والے بھی نے اور بڑے مہمان نواز بھی۔ خیر وہ اپنے گھر لے گیا، کمرے چ اس بی بی نو ٹھہرایا تے ایک دن وہ پوچھن لگا کہ ماں جی تسی سڑکاں تے کیوں تکے کھاندے ہو، وجہ کی تہاڈی کو آل اولاد نہیں ہے گی؟ نبی علیہ الصلوۃ والسلام نے کافر عورت نال کی سلوک کیتا ہے تے مسلمان بچیاں نے ماں نال کی سلوک کیتا ہے۔ وہ کہن لگی میرے خامد فوت ہو گئے، گھر بھی سی، میں محنت بھی کیتی، بچیاں نو کما کے دیتا، خیر انہوں نے گھر بھی ویچ دیتا، میری محنت بھی لے لئی تے ایک میرا بچہ ویزا لے کے کینیڈا ٹر گیا تے دوسرا میرا بچہ گھر ویچ کے سارا کچھ سعودیہ ٹر گیا تے میں سڑکاں تے تکے کھا رہی ہوں۔ ساڈے بڑے پیارے شیخ صاحب نے عبدالعزیز نورستانی حفظہ اللہ تعالی، انہوں نے واقعہ سنایا کہ ایک عورت گھر چ کام کردی سی وڈیری تے کدی کدی نا انہیں رو پینا تے انہوں پوچھیا ماں جی کی وجہ، کیوں تسی روندیاں جی؟ بیٹا توجہ کریں، جے حسن سلوک نہیں نا تیری زندگی اندر، بیٹا سمجھ تیری زندگی دا دیوا بجھ گیا ہے۔ نا میرا پتر بے کس بے بس ماں باپ نو پریشان نہیں کرنا، بیٹا کسے دا مذاق نہیں اڑانا، بیٹا کسے نال منافقت نہیں کرنی، حسن سلوک نہ پیش آنا ہے، دل دی سچائی نہ پیش آنا ہے۔ تو کیوں رونی ہے، وجہ کی ہے؟ انہوں نے کہا کہ میرے خامد فوت ہو گئے سن تے میں اپنے پتر نو دیہڑیاں کر کے تے گھراں چ صفائیاں کر کے ڈاکٹر بنایا۔ انہیں ایک ڈاکٹر عورت نال شادی کر لئی تے نواں سامان گھر چ آ گیا۔ میں ایک دیہاتن عورت سا، خیر چلدیاں چلاندیاں اختلاف اتھوں تک پہنچ گیا کہ جیڑی ڈاکٹر میری نو آئی نا، انہیں میرے بیٹے نو کہتا کہ گل ایک ہی ہے، یا گھر چ اپنی ماں نو رکھ لے یا مینوں رکھ لے۔ انہاں پھر فیصلہ کر کے مینوں پرانی سمجھ کے مینوں بھی گھروں کڈ دیتا تے میرا سامان بھی گھروں، ہن میں لوکاں دے گھراں چ کم کاج کر کے تے گزارا کرنی۔ ویکھو ساڈے نبی علیہ الصلوۃ والسلام نے کافر عورت دے نال کی سلوک کیتا ہے تے اج دے مسلمان نے اپنی وڈیری ماں نال کی سلوک کیتا ہے، وڈیرے باپ نال کی سلوک کیتا ہے، سکے بھراواں نال کی سلوک کیتا ہے۔ تو میرے پیارے بھائیو، مختصراً میں تمہید اندر تانوں گل سمجھا چکیا، اے میری زندگی دی بیٹا دریافت سمجھ لو، میری 25 سالہ زندگی دے مطالعے دا خلاصہ سمجھ لو۔ اللہ تعالیٰ فرماندے نے عقیدہ توحید و سنت تو بعد میری مخلوق دے نال حسن سلوک نال پیش آنا تیرا کام ہے، روحانیت طمانینت تے علم و عرفان تے قبولیت دے سارے خزانے عطا کر دینا میں رب العالمین دا کام ہے۔ بیٹا اگر نمازاں پڑھ کے عقیدہ توحید و سنت تو بعد بھی کتے کو بے چینی ہے نا تیرے من دے اندر، ویکھ کتے کسے نہ بد سلوکی تے نہیں کردا۔ اور بیٹا اگر بد اخلاق بندہ بد سلوکی دی انتہا تے چلا جائے، اوے تو حسن سلوک دی انتہا تے چلا جا، مجبور کر دے اپنے کردار دے نال کہ وہ ٹھیک ہو جائے، یا کم از کم توبہ تائب ہو جائے۔ حسن سلوک اندر بڑی طاقت ہے، بڑی قوت ہے۔ چلو میں قرآن دی آیت پڑھ کے نا تے شعر پڑھ کے تانوں نا حسن سلوک دی ایک طاقت تے قوت دسنا۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن پاک آیا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام جدو مدین دے کھوہ تے گئے نا، اے اجے بھی نا تبوک والے پاسے، میں اس مدین دے کنویں تے گیا، تبوک دے قریب ہے قریۃ شعیب علیہ السلام، اجے بھی انہاں دی بستی بھی موجود ہے، انہاں دے گھراں دے نشانات بھی موجود نے، اور مدین دا کنواں بھی موجود ہے۔ خیر حضرت موسیٰ علیہ السلام جدو اوتھے پہنچے تے بڑی رونق سی کہ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہ دو بچیاں بھی کھڑیاں نے تزودان، وہ اپنے جانوراں نوں پیچھے ہٹا رہی نے، تے حضرت نے ہمت کر کے انہاں کولوں سوال کیتا۔ یہ واقعہ تسی کئی دفعہ سنیا ہے، پر بیٹا جیڑی معرفت دے انداز نال میں دسنا چاہنا نا، اے تیری پوری زندگی دا سبق میں تیرے سامنے رکھنا چاہنا، ذرا توجہ کرنا۔ حضرت موسیٰ علیہ السلام نے دوواں نوں پوچھیا، سوال کیتا۔ اللہ پاک نے نا سوال نوں بھی قرآن بنایا۔ ہن ذرا رب دا قرآن سنیا جے۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا
قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے نہیں بچیو تسی اپنے اونٹاں نو پانی کیوں نہیں جے پلاندیاں؟ تے دوویں بچیاں زبان حال دے نال کی کہندیاں نے؟ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے، بچیاں جواب اندر کہن لگیاں نبی موسیٰ باپ ساڈا بڈڑا ہویا تے جسے وچ کمزوری، اسی دوویں بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی، تے اے کل اللہ کے دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا۔ اس گل پاروں کے باپ ساڈا ایکو رب دسیندا، تے رب دا قرآن کہہ رہا فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ حضرت موسیٰ علیہ السلام نے توجہ فرمانا پانی پلا دیتا۔ جڑی گل ہن میں دسنی ہے، پانی پلان تو بعد بچیاں وال مڑ کے نہیں ویکھیا، للچائی نظر نال نہیں ویکھیا، او بیٹا کسے بے سہارا نہ حسن سلوک کرنا، لالچ نہ نہیں کرنا، مطلب نہ نہیں کرنا، پانی پلا دیتا، بچیاں ٹر گئیاں، تے قرآن کہندا ہے ثم تولا الی الظل، تے حضرت موسیٰ ایک سائے تلے جا کے بیٹھ گئے تے اپنے رب نال کلام لا کے آندے نے فقال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اے میرے اللہ جڑی خیر تو میرے نصیب اندر کیتی ہے، جڑی بھلائی تو میرے نصیب اندر کیتی ہے، میرے اللہ میں اس بھلائی دا محتاج ہو گیا۔ بیوہ دے کم کر دیا کر، غریباں دے کم کر دیا کر، ماں باپ دے آکھے لگ جیا کر، بغیر لالچ تے مفاد تو حسن سلوک کریا کر، تے کمرے اندر مصلی بچھا کے کیا کر رب انی لما انزلت الی من خیر فقیر۔ سلیم ارمان صاحب مدین دے کھو تو حضرت موسیٰ نے فیصلہ آباد پیغام کلیا ہے، کسے نہ نیکی کریے تے للچائی نظر او دے ول نہیں ویکھی دا، پھر سارا دھیان اپنے رب ول کریدا۔ پھر اللہ پاک نے روٹی بھی دیتی، بوٹی بھی دیتی، روٹی پکان والی بھی دیتی، تے اللہ پاک نے نبوت بھی عطا فرمائی۔ آؤ لوگو جڑی میں گل دسنی چاہنا، حسن سلوک کرن والے بن جاؤ تے تنہائی دے نال تنہائی اندر اپنے اللہ دے کولوں خیر منگن والے بن جاؤ۔ ایک ہور بخاری چو واقعہ پڑھ کے بعد دا اختصار کرنا، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، توجہ فرمانا، بندہ بیمار بھی ہو جاندہ ہے، بندے تے پریشانی بھی آ جاندی ہے، وعدہ گھاٹا بھی، بولیا جی نا، وعدہ گھاٹا بھی، تے جے بندے نے کسی نہ حسن سلوک کیتا ہوئے تے اللہ فرماندے نے میں آسانی دے سارے دروازے ہی کھول دینا ہوا۔ کنا معروف واقعہ سن دے رہندے ہو، ایمان تازہ کر دیاں۔ 3 بندے غار اندر داخل ہوئے، ایک تودا گریا، غار دا جڑا داخل ہونے والا رستہ سی بند ہو گیا، 3 بندے غار دے اندر بند نے تے باہر نکلن دا کوئی رستہ نہیں۔ ایک بندہ کہندا میرے اللہ میں اپنے ماں باپ نہ حسن سلوک کیتا ہے، اور دعائی تو اپنی ماں نو رلان والے آ، دعائی تو اپنے باپ نو پریشان کرن والے آ، اپنے بیمار باپ نو اپنے لیے بوجھ سمجھن والے آ، ایدا نہ حسن سلوک کہندا میرے اللہ میں بکریاں چرواندہ دور چلا گیا، واپس آیا تے امی بھی سو گئی، ابو بھی سو گئے، تے میں انج دودھ دا پیالہ لے کے ساری رات اپنے ماں باپ دے سرانے کھڑیا رہا۔ اے میرے اللہ میرے بچے بلک دے رہے، میری بیوی مینو بار بار کہندی رہی، لیکن میں آکھیا پہلا حق میری ماں دا، پہلا حق میرے باپ دا، تے جدوں جا کے
فجری کتے آباد ہوئے میں پیالہ لے کے کھڑا دے سب تو پہلے میرے ماں باپ نے دودھ پیتا ہے یا اللہ کمزور ہڈیاں والے ماں باپ نہ میں حسن سلوک کیتا ہے تینوں راضی کرن لئی اللہ جے میرا حسن سلوک پسند ہے تے کوئی آسانی فرما دے دوجا کہندا جوانو تہاڈی گل آ گئی جے اللہ دی قسم لاہور دا بیڑا غرق ہو رہا جے اسلام آباد دا بیڑا غرق ہو رہا جے راول پنڈی کراچی ڈب گیا جے زنا اندر جویں شرک دے اڈے ود گئے اچھی بولو ساڈے ملک اندر زنا دے اڈے بھی بدی بدکاری ودی جا رہی ہے نہ میرے بیٹا ایدا نہ ہی حسن سلوک دے دوسرا بندہ کہندا میرے اللہ ایک بے یارو مددگار عورت میرے کو مدد منگن واسطے آئی خیر واقعہ مختصر او بدی بدکاری لئی تیار ہو گئی میری او دی بات ہو گئی تے پھر میرے دل اندر اللہ تیرا خوف پیدا ہو گیا تے میں حسن سلوک کر کے او دے نال بدکاری نہیں کیتی میں او دی ضرورت پوری کر دیتی پیسے دے دیتے ایتھے رک کے میں ایک گل کرنی ہے کسے بے بس دی بے بسی دا نجائز فائدہ نہ اٹھایا کر کسے مجبور دی مجبوری دا فائدہ نہ اٹھایا کر اللہ قبولیت دا دروازہ بند کر دیندا ہی روشنی والا دیوا بجھا دیندا ہی یا اللہ میں اودی ضرورت بھی پوری کر ضرورت پوری کر دیتی تے بدی بدکاری تو انہوں بھی بچایا تے آپ بھی بچیا میرے اللہ جے میرا حسن سلوک پسند ہے تے معاملے اندر آسانی کر دے تیسرا کہندا میں ایک مزدور دے نال حسن سلوک کیتا ہے او پہلے تے اپنی مزدوری چھڈ گیا پھر میں کئی مہینے اتے ورک کردا رہا کم کردا رہا اونٹ بن گئے گائیاں بن گئیاں بکریاں بن گئیاں چاول بن گئے او کئی مہینیاں تو بعد آیا تے سارے دا سارا مال سامان ہی لے کے ٹر گیا اللہ میں اس مزدور نال حسن سلوک تیری وجہ تو کیتا ہے فیصلہ بادیو ایک نے ماں باپ نال حسن سلوک کیتا ہے دوجے نے ایک عورت بے بس دے نال حسن سلوک کیتا ہے تیجے نے مزدور نال حسن سلوک کیتا ہے اللہ پاک نے بند غار چو کڈ کے تے تیناں نو سلامتی دے نال انہاں دے گھراں اندر پہنچا دیتا ہے دسنا میں چاہنا لوگو بدلے لین والے نہ بنو غیبتاں کرن والے نہ بنو بد سلوکی کرن والے نہ بنو دل اندر نفاق رکھن والے نہ بنو اے خلق خدا نال محبت کرو اللہ پاک حسن سلوک کرن والے بندیاں نو ضائع نہیں جے کردا سعودیہ دا سچا واقعہ سنانا ایک بندے نو نا اللہ پاک نے 5 بیٹیاں عطا فرمائیاں تے اللہ دا کرنا بیوی فوت ہو گئی تے باپ بزرگ ادھیڑ عمر اندر ہے تے جڑی بڑی بیٹی ہے وہ کہندی ہے میں شادی نہیں کراں گی جنی دیر تک میرا باپ زندہ ہے میں اپنے باپ دی خدمت ہی کراں گی 4 بچیاں دی شادی ہو گئی واقعہ مختصر اے اپنے باپ دی خدمت کر دی رہی حسن سلوک کر دی رہی پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے جاندا جاندا ایک گل کواں گا بیمار باپ دا دل نہ دکھائیں کمزور بے بس باپ دا دل نہ دکھائیں اللہ دا عرش بھی ہل جاندا ہی دل دی خوشی نہ حسن سلوک کرنا ہے بغیر مفاد تو حسن سلوک کرنا ہے ویکھ پھر اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بناندا خیر او خدمت کر دی رہی جدوں مرض الموت زیادہ قریب بیماری ود گئی تے انہیں ایک وصیت لکھ دیتی اپنیاں بچیاں دے نال کہ میں دنیا تو جا رہا میں فوت ہو جاں انی دیر تک تیو گھر نہ ویچیا جے جنی دیر تک میری اس بیٹی دی شادی نہ ہو جائے جنی دیر تک بیٹی اپنی گھر والی نہ بن جائے خیر واقعہ مختصر وہ فوت ہو گئے وصیت بچیاں نے پڑھی پڑھن تو بعد ظاہر ہے پیسے دا خمار ہی بڑا بھڑا ہے انہوں نے جلد بازی پا دیتی خیر انہوں نے مکان فروخت کرن دا ارادہ کر لیا تے ایک بندے نو مکان فروخت کر دیتا جنہوں فروخت کیتا نا انہیں سائڈ تے ہو کے اس وڈی بیٹی دے نال گل کیتی تے وڈی بیٹی آندی اللہ والیو اے میرے باپ دا معاملہ ہے میں اپنی باپ دی خدمت کر دی رہی ہاں جے 6 مہینے دی مہلت دے دیو تے چلو میرے واسطے بھی کوئی آسانی ہو جائے گی اور رب دا ولی سی پیسے روپے والا سخی سی انہیں مہلت دے دیتی واقعہ مختصر 6 مہینے تو بعد اس بندے دا ٹیلی فون آ گیا وہ بچی گھبرا گئی اجے کوئی رشتے دا معاملہ نہیں بنیا یہ کہڑا ہے مکان خالی کر دے لیکن دنیا تے بڑے بڑے اللہ والے وس دے جے حسن سلوک کریا کرو رب تانوں پہنچے گا تہاڈا رب بکل مار کے نہیں جے ستا تہاڈا اللہ تہاڈے تو غافل نہیں جے او حنان رب جے منان رب جے
کریم رب جے مہربان رب جے جے تھوڑا جہا تانوں چیک کردا ہے تے اپنا ایمان متزلزل نہ کریا کرو 6 مہینے تو بعد اس بندے دا فون آیا انہیں آکھیا بیٹا تینوں مبارک ہوئے آج تو بعد مکان دی رجسٹری تیرے نہ ہے اس مکان دا مالک میں نہیں مکان دی مالک تو ہے اج بھی اللہ حسن سلوک دا صلہ دیندا ہے صحیح روایت اندر میں پڑھیا نبی علیہ السلام نے خواب اندر جنت ویکھی تے جنت اندر نا قرآن پاک دی بڑی سونی تلاوت سنی آپ نے فرمایا کہ دی تلاوت ہے تے دسیا کہ اللہ دے نبی ہے تواڈے صحابی حضرت نعمان بن حارثہ بن نعمان دی آواز ہے یہ اللہ دی جنت اندر قرآن پاک میں پڑھ دے نے تے نبی پاک نے فرمایا کذالکم البر کذالکم البر کذالکم البر مانا کیے آپ نے فرمایا اچھا پھر نیکی دا بدلہ نیکی ہویا کردا ہے نیکی دا بدلہ ایہو جہی ہویا کردا ہے پھر نیکی دا صلہ ایہو جہی ہویا کردا ہے حافظ ذہبی نے لکھیا ہے دیگر شارحین نے حدیث نے لکھیا ہے حارثہ دی نیکی کی سی حارثہ دی ماں ضعیف سی تے حارثہ بڑھاپے دی عمر اندر اپنی ماں دی بہت زیادہ خدمت کردا رہا ہے بہت زیادہ پیار کردا رہا ہے تے اللہ پاک نے جنت دے اندر قرآن دیاں تلاوتاں دی سعادت عطا کر دیتی ہے تو تے دیہاڑی جے کئی واری ماں نو زندہ کرنا ہے مارنا ہے گالاں کڈنا ہے وعدہ گھاٹا کرنا ہے میں سیدنا ابو ہریرہ دے بارے پڑھیا صحیح سند دے نال لم یحج ابو ہریرہ تا حتی ماتت امہ حضرت ابو ہریرہ چونکہ حدیث دے راوی سن تے کافی انہوں نے کتاب الحج اندر بھی انہوں دی روایتاں موجود نے تے کدی کدی دل کردا سی میں بیت اللہ دا حج کراں جدوں خاص کر ذو الحجہ دا مہینہ ہوندا ایمان بڑا مچلدا پر جدوں احرام دا ارادہ کر دے ماں سامنے آ جاندی تے اپنے نفس نو کہندے ابو ہریرہ جے تو بیت اللہ دے حج نو ٹر گیا تے تیری ضعیف ماں نو ناشتہ کون کرائے گا تیری ماں نو کھانا کون کھلائے گا اے لوگو انہاں صدیاں نہیں جے بیٹھیا رہنا انہاں کو دعاواں لیا کر انہاں دا دل جتیا کر انہاں دی خدمت کریا کر تائی تے میں اکثر کہا کرنا لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگوں پت کہہ کے کسے گل لامنا نہیں اے دل روندا رہندا تارا سکھ جان والے نے مڑ کے آمنا نہیں اویس کرنی ویکھ لو ادھر بیت اللہ دا حج نہیں کیتا ماں دی خدمت کیتی ہے ادھر حضرت اویس کرنی نبی پاک دی زیارت لی نہیں آئے اپنی ماں دی خدمت کردے رہنے کہ ضعیف ماں نو چھڈ کے اگر میں مدینے ٹر گیا اتنا لمبا سفر ہے کئی ہفتیاں دا سفر ہے تے میری ماں دا خیال کون کرے گا لو جی ہم انشاءاللہ اختتام دی طرف اپنی باتاں نو لے کے جانا تانوں واقعات سنان دا مقصد ہے وے لوگو بے کسانہ حسن سلوک کرو نہ واقفانہ حسن سلوک کرو رشتہ دارانہ حسن سلوک کرو اپنے نہ حسن سلوک کرو اللہ فرما دے نے تیرے سینے جو توحیدی غیرت تے محبت ہوئے تے تیرے دل اندر میرے خلق دے نال حسن سلوک دا جذبہ ہوئے اللہ فرما دے نے میں تینوں اپنی جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے عطا کر دواں گا یار اے بھی کوئی زندگی ہے اپنے انہوں ہی فراڈ کرنا اپنے انہوں ہی ہیرا پھیری کرنی اپنے انہوں ہی بزد کرنا اپنے انہوں ہی ٹھیٹ کرنا اپنے انہوں ہی شرمندہ کرنا اللہ جاندا جے میں پوری دنیا تے موو کرنا تو انہوں جے سچا دکھ میں دسنا جنہ مسلمانہ نے آپس اندر سینے تنگ کر کے ایک دوجے دیاں غیبتاں کر کے ایک دوجے نو بدنام کر کے ایک دوجے نو ذلیل کر کے جنہ مسلمانہ نے مسلمانہ دا نقصان کیتا ہے اقسمو بے رب العالمین وشہد اللہ علی ذالک میں اللہ نو گواہ بنا کے کہنا انہاں مسلماناں دا نقصان دشمن نے نہیں کیتا انہاں مسلمان دا نقصان یہودیاں نے نہیں کیتا انہاں مسلمان دا نقصان عیسائیاں نے نہیں کیتا تنظیماں اندر تعصب برادریاں اندر تعصب خانداناں اندر تعصب میں تانوں رب دا واسطہ دے کے کہنا بڑا کشادہ دل مسلمان بن بڑا رحم دل مسلمان بن اسی تے انہاں دے روحانی بیٹے ہاں انہوں نے کافرانہ پتہ کہ ہو جا اس نے سلوک کیتا ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے ہیں سامنے ایک کافر سردار آیا بچھو نے ڈسیا بخاری میں پڑھی ہے وسا اولہو بے کل شئی سنیاسی بابیاں نو دکھایا نجومیاں نو دکھایا درد نہیں جا رہا کافر دا نبی دے صحابی حضرت ابو سعید خدری نے 7 واری سورہ فاتحہ پڑھ کے کافر تے دم کیتا ہے او کافراں تے قرآن پڑھ دے رہے تو عزت والیاں نو داغدار کرنا ہے
تو ریم دے رشتیاں نو پریشان کرنا ہے، اے ہی تیرا پرابلم۔ غلط تینوں کسے نے دسیا کہ ویزے نہ تیرا مسئلہ حل ہوئے گا، اور بیٹا غلط تینوں کسے نے دسیا ہے 70,000 لیں گا 90,000 لیں گا پھر تیرا مسئلہ حل ہوئے گا۔ مینوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، تیری زندگی دا چراغ اودن روشن ہوئے گا جدن تو اللہ دی مخلوق دے نال یک طرفہ حسن سلوک شروع کرے گا۔ انہاں نو نوازیا کر، ادھر ویکھ، انہاں نو نوازیا کر، انہاں تے خرچ کریا کر، انہاں لئی دعا کریا کر، اے وادی گھاٹی ہو جائے پھر بھی صبر کریا کر۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن ہے۔ لو جی تہاڈا میرا وعدہ سی انشاءاللہ 10:15 بجے گل ختم کراں گا، 5-6 قرآن دی آیتاں دا ترجمہ سنو پھر انشاءاللہ دعا کرنے ہاں۔ اللہ پاک نے سورہ ہود اندر اپنے نبی نو شعیب دا ذکر بھی سنایا ہے، حضرت صالح دا ذکر بھی سنایا ہے، حضرت لوط، حضرت ہود، سارے نبیاں دا ذکر سنایا ہے۔ آخر تے سورہ ہود تے رب نے پتہ کی آکھیا ہے، وَاصْبِرْ فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ سونیا گھبرائی نہ، اینے واقعات میں سنا کے تہاڈا حوصلہ ودایا ہے۔ صبر کرو، ولا جاؤ، صبر کرو، کوئی گل نہیں۔ تسی بہت زیادہ انہاں دے نال حسن سلوک کردے بھی جے تے حسن سلوک دا جذبہ رکھ دے بھی جے۔ میں رب دا قاعدہ کلی آئے وے، جیڑا میرے بندیاں دی خیر منگدا ہے میں اللہ اس بندے نو کدی بھی ضائع نہیں کردا۔ یک طرفہ اللہ دے بندیاں دی خیر مانگ، اور میں کہنا ایک حد تک یہودی دے بارے بھی تیرے دل سے غم ہونا چاہیے، کسی طرح کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ ایک حد تک ہندو دے بارے، عیسائی دے بارے، خیر مسلم دے بارے تیرے سینے چک تکلیف ہونی چاہیے، کسی طرح کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ وَاصْبِرْ، صبر کرو، جیڑا میری خلق دا خیر خواہ حسن سلوک کردا ہے اللہ فرماندے نے میں انہاں دے اجر ضائع کردا۔ سورہ اعراف دی آیت پڑھ کے میں ترجمہ کر دینا، فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین۔ تو جو فرمانا دیسی ترجمہ کراں، اللہ فرماندے نے جیڑا بندہ میرے بندیاں نہ حسن سلوک کردا ہے میں پلیٹ اندر اپنی رحمت پا کے تے او دی خدمت اندر پیش کر دینا۔ لوگاں نہ زیادتی کر کے، بہناں دا حق مار کے، عزت والے نو داغدار کر کے، صلہ رحمی دے معاملے سے قطع رحمی کر کے، ہر ویلے چگلی غیبت کر کے، فراڈ کر کے انے اللہ میرے تے رحم کر دے۔ فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین، جڑا بندہ حسن سلوک کردا رہندا ہے۔ یار تانوں ایک چھوٹا جملہ دے چلاں، تہاڈے تو کوئی بندہ ٹرک بھی لگا دے نا، اللہ دی قسمیں سی نہ کریا کرو، اپنے رب نہ گلاں کریا کرو، اللہ تبارک و تعالی تانوں عزتاں دی معراج عطا کر دے گا۔ فرمایا اجر ضائع بھی نہیں کردا، رحمت بھی عطا کرنا۔ پہلے سفارش میں کتے پڑھیا سبحان اللہ، ترجمہ پسند آئے دے سبحان اللہ والا ذوق پورا کرے ہو۔ فرمایا وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، جیڑا بندہ میرے بندے نا حسن سلوک کردا ہے اجر ضائع نہیں کردا، رحمت عطا کر دینا۔ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، تے جیڑا میرے بندے نا حسن سلوک کردا ہے اللہ فرماندے نے میں او دے رزق اندر بھی اضافہ کر دینا تے میں انہوں رزق دا چونگا بھی عطا کر دینا۔ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، اور ٹھگیاں کریاں بیٹے اضافہ نہیں ہوندا رزق اندر۔ حسن سلوک کر، اپنا ماپ ٹھیک کر، تول ٹھیک کر، بددیانتی تو توبہ کر۔ تو کی سمجھنا مل چو چوری کر کے، فیکٹری چوری کر کے برکت والا رزق مل جائے گا؟ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ۔ ایک اور آیت پڑھ کے سنانا، اللہ فرماندے نے اجر ضائع بھی نہیں کردا، میں رحمتاں بھی عطا کر دینا۔ اللہ فرماندے نے میں رزق زیادہ عطا کر دینا۔ اگلی گل سنیو، جرنا بڑا اوکھا ہے، صبر کرنا بڑا اوکھا ہے، زیادتی دے باوجود حسن سلوک کرنا بڑا اوکھا ہے، بندہ ہمت چھڑ جاندا ہے، پر قرآن آندا ہمت نہ چھڈی۔ کیوں؟ وَبَشِّرِ الْمُحْسِنِينَ، جیڑا بندہ حسن سلوک کردا ہے او دے لئی دنیا تے بھی بشارت ہے، او دے لئی مرن تو بعد بھی بشارت ہے۔ کتے فرمایا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، جیڑا بندہ حسن سلوک دی ٹریفک یک طرفہ چلا دیندا ہے اللہ فرماندے نے میں انہوں اپنی خاص معیت عطا کر دینا۔ اور آئیے اللہ پاک نے فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ،
حسن سلوک کریا کرو، بد سلوکی نہ کریا کرو، حسن سلوک نہ پیش آیا کرو۔ اللہ جی فائدہ کی ہوئے گا؟ فرمایا فائدہ یہ ہوئے گا میں تہاڈا رب نہ تانوں اپنیاں محبتاں دے سارے خزانے عطا کر دیاں نا۔ میں محبتاں دے نا خزانے انہاں نوں دینا وا جڑے میرے بندیاں دا حیا کردے نے۔ چودھری دے کتے دا بھی حیا کرنا ہے، آخر اللہ دا بندہ ہے یار۔ علم تھوڑا ہویا تے پھر کی گل ہے، جے دولت تھوڑی ہے تے پھر کیڑی گل ہے؟ اے مرضیاں میرے رب دیاں نے، اچھی بولو تقسیماں میرے۔ کتھے سعید الفت آ گئے؟ اور کئی وچ بڑا پہ جوان دسن، اور کئی وچ بڑا پہ جوان دسن، تے کئی وچ جوانی بڈھے نے، کتے چنگچی جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ہی ول انگوراں دی، کچھ کھٹے تے کچھ مٹھے نے۔ ہاتھ لایا میلے ہوندے کئی، کئی ہوندے توے تو بھی کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، تے کئیاں ددی کتے پالے نے، کئیاں نویں لیا کے پالے نے، کئیاں لا پرانے سٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ مسلم دی ایک روایت یاد آئی ہے، سنا دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت بلال بیٹھے سن رضی اللہ تعالی عنہ، توجہ رکھنا، تے گلاں گلاں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ تھوڑے جے جلال اندر آ گئے تے تھوڑا جے سخت بول بولیا تے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ ناراض ہو گئے۔ خیر خبر چلدی نبی علیہ الصلوۃ والسلام دے کول پہنچی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بلایا تے بلا کے پتا کی کیا؟ آپ نے فرمایا ابو بکر لئن اغضبتہم فقد اغضبت الرب، اور میرے ابو بکر جے زمین تے بلال نو ناراض کر لے آئی، انجی سمجھ عرش تے رب ذوالجلال نو ناراض کر لے آئی۔ کسے نو ماڑا ہوندا تن نہ دیں، کسے دے علم دا مذاق نہ اڑائیں۔ ایک تقسیمہ میرے رب دیاں نے، اچھی بولو تقسیمہ۔ اللہ دی قسم ہے میں ایسے ایسے نیک لوگ جاننا، میرا بس چلے تے میں انہوں تتی ہوا نہ لگن دیاں، لیکن اللہ دے فیصلے نے، بیچارے ایک ڈنگ دی روٹی تو بھی پریشان نے۔ اے رب دی یاری دے رنگ نے تے رب دی روستی دے رنگ نے۔ انہاں علماں دی بنیاد تے کسے نہ بد سلوکی نہ کریا کر، دولتاں دی بنیاد تے کسے دی حقارت نہ کریا کر، اور بلکہ جڑا جنہ ماڑا ہوئے او دے نہ اونا حسن سلوک کریا کر، اونی محبت کریا کر، تے مصلی بچھا کے کیا کر، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ آخری آیت دا ترجمہ سنو پھر میں دعا کرنا۔ اللہ پاک فرماندے نے ان المتقین فی جنات و عیون، پرہیزگار بندے کل قیامت والے دن باغوں میں ہوں گے، و عیون اور چشموں میں ہوں گے، باغوں سے پھل کھا رہے ہوں گے، چشموں سے پانی پی رہے ہوں گے۔ پرہیزگار بندیاں دے بڑے ناز نخرے اللہ کہندے نے میں برداشت کرنے نے، میں سب کچھ عطا کرنا ہے۔ اگلی گل سنیو، فرمایا آخذین ما آتاہم ربہم، ترجمہ پسند آئے دے سبحان اللہ والا ذوق پورا کرے آجے۔ اللہ فرماندے نے میں نہ انہاں نوں انعامات دے رہا ہواں گا تے او میرے کولوں انعامات لے رہے ہون گے۔ رب انعام دین والا ہے تے او رب کولوں انعام۔ اللہ جی اینیاں محبتاں، اینیاں نزاکتاں، توجہ آخری جملہ، اینیاں عزتاں، ہویا کی ہے؟ فرمایا انہم کانوا قبل ذالک محسنین۔
دنیا دی زندگی میرے بندیاں نہ حسن سلوک کردے رہنے، میرے بندیاں تے یک طرفہ احسان کردے رہنے. کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی. درباراں تے جان دی لوڑ نہیں، در در تے جا کے در در کروان دی لوڑ نہیں. کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر. نبی علیہ السلام کو ایک صحابی آئے تھے، آ کے کہنے لگے اللہ دے نبی میں ماں باپ تے دور دی گل ہے، کان کھولے ہو، ختام ہو مسک، اینڈ سونا کرنے. اللہ دے نبی علیہ السلام جی ماں باپ تو دے صدقے جاواں واری جاواں، میں اتنا حسن سلوک کرنا. اللہ دے نبی میں کدی جانور تے ظلم ہی نہیں کیتا. اوے تو کی کرنا ہے حدیث سمجھیو. اللہ دے نبی علیہ السلام جی انی لازبح الشاۃ فارحمها، بکری جدوں میں ذبح کرنا نا چھری تیز کر لینا، چھری نو چھپا لینا، بکری نو لٹا لینا تے جدوں میں اودی گردن تے چھری پھیرنا نا تیزی نہ پھیر کے میں ذبح کر دینا تے میں اس گل دا خیال رکھنا وا میرے کولوں بکری نو بھی تکلیف نہ ہوئے، بکری نہ بھی اس نے سلوک کرنا. بہن دا حق مارن والیا میرے ویرا، جماعتی نو دکھ دین والیا، تنظیم والے نو دکھ دین والیا، برادری والے نو دکھ دین والیا، رحم دے رشتہ دار دا مذاق اڑان والیا، اے ہی رب والے کہندے جی میں بکری نو بھی تکلیف نہیں دیندا، کو اللہ اجر دے گا. آپ نے فرمایا پروانیاں تو زمین تے بکری تے رحم کرنا ہے، عرش بری دے رب العالمین تیرے لئی رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے. ہن تسی مینوں کہو گے شیخ صاحب جنت جانا ہے، انشاءاللہ ضرور جانا ہے، مل کے بولو بغیر حساب دے جانا ہے. اللہ اپنی رحمت نہ عطا کر دے. اچھا جی رب کولو جڑی بھی شے منگنی ہے نا، میں کئی دفعہ پہلے بھی گل کیتی ہے، اولاد منگنی ہوئے پھر بھی، رزق منگنا ہوئے پھر بھی. حاجی صاحب رب کو جیڑی شے منگنی ہے، منگنے دا طریقہ پتہ کی ہے؟ رب کو جیڑی بھی شے منگنی ہے وچوں دی رحمت رکھ کے اود کو منگنی. اللہ اپنی رحمت نہ پتر دے دے، اللہ اپنی رحمت نہ صحت دے دے، اللہ اپنی رحمت نہ میرا قرضہ اتار دے، اللہ رحمتاں دی بڑی لج رکھدا جے. تانوں پتہ ہے صحابہ کاف نے کی کیا سی؟ ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا. اللہ پھنس گئے ہیں، رحمت کر دے، رحمت دے دے تے آسانیاں فرما دے. خیر رحمت اللہ کو مانگ دے رہا جی، اللہ اپنی رحمت نہ رحمت نہ. ہن تواڈے جو کوئی بندہ جاوے شیخ صاحب کوئی یقینی رستہ دس دیو جنت دا، مختصر شارٹ کٹ رستہ دس دیو جنت دا. سننے ابی داؤد میرے سامنے ایک حدیث سن لو. جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پتہ کی فرمایا؟ جیڑا بندہ نا حق تے ہو کے بھی نہیں نا لڑے گا، جیڑا بندہ بولیا جی نا حق تے وے بھرا نہ لڑدا نہیں، حق تے وے اچھی بولو بھین نہ لڑدا نہیں، آندا میں نہیں لڑنا. نبی پاک فرماندے نے جیڑا حق تے ہو کے لڑے گا نہیں، حسن سلوک دا دامن پھڑ کے رکھے گا، میں نبی وچ گارنٹی پا دینا کل قیامت والے دن اللہ دی جنت اندر کوٹھیاں لے کے دواں گا انشاءاللہ. لڑنا ادھے بولے ہو خیر ہے، ہاتھ کھڑا کرو ہاں کنے کنے نہیں لڑنا. ادھیاں دیاں باواں کتھے نے؟ ہاتھ چک کے دعا کرا اللہ جنہیں ہاتھ چک لیا عرفات دی حاضری نصیب کر دے. سارے نہیں بولے اللہ مینا دیاں راتاں نصیب کر دے، اللہ رمضان دی عمریں نصیب کر دے. ہاتھ ہلے کریو. تواڈے نال کوئی بندہ لڑے بھی نا اودے نال بھی نہیں لڑ تے انہاں حدیث سنا کے وعدہ لیا ہے کہ لڑنا اسی نہیں تے اللہ پاک نے جنت دے 8 دروازے ہی کھول دینے نے. حضرت راسخ رحمت اللہ علیہ یاد آ گیا، اس نے سلوک دے شعر پڑھ دے میں تانوں سنانا. حضرت راسخ رحمت اللہ علیہ نے پتہ کی فرمانا؟ پتھر مارن والے یارا، پتھر مارن والے یارا جے تو میرے والے آویں، پتھر مارن والے یارا جے تو میرے والے آویں، سینے نال میں لاواں تینوں تے سدائی جنت جاویں. جنازے اٹھ جانے نے یار. کردار اپنا بنا کے رکھ مثل شجر، جو تجھ کو سنگ مارے اس کو ثمر. پھلدار درخت بن جاؤ. لوگ پھلدار درخت نو ہجے مار دے نے
تے پھلدار درخت اگوں کی دیندا ہے؟ تے ایک رجال دی کتاب اندر پڑھیا، رب دا ولی جا رہا ہے، نال دوجا بندہ گالاں کڈدا جا رہا ہے، بکواس کردا جا رہا ہے، چلدیاں وہ حضرت صاحب رک گئے، اونوں ہی پھاں تو پھڑ کے روک دیا۔ انہوں نے کہا ٹھہر، میں اندروں آیا، تے وہ تے ڈر گیا ہونا کہ تو چھرا ہی نہ لے آوے۔ حضرت اندروں باہر آئے، سبحان اللہ، ہاتھ چ انہوں نے کھجور دا ٹرے پھڑیا تے کھجور دا ٹرے پیش کر کے پتہ کی کہن لگے، بھائی جو تیرے کول سی تو مینوں دتا ہے، جو میرے کول ہے میں تینوں دتا ہے۔ تہذیب و تہذیب حافظ ابن حجر دی رجال تے کتاب ہے، تہذیب الکمال دا خلاصہ ہے، پھر تہذیب و تہذیب دا خلاصہ ہے تقریب و تہذیب۔ ائمہ دے نام تسی مت پڑھو، سن سکدے ہو، حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ دی کتاب ہے۔ یہ میں جدن دا واقعہ پڑھیا میرے دے سینے چ ٹھنڈ پی گئی ہے۔ ایک اللہ دے ولی شہد ویچدے نے، کان اصالا شہد ویچدے ہوندے سن۔ ایک بی بی آ گئی، گل مکائی نا اس نے سلوک دی، تے بی بی آ کے کہنے لگی حضرت جی مینوں ایک شیشی شہد دی چاہیے، شٹانکی شہد چاہیے۔ باؤ جی وہ اندر گئے، انہوں نے نا 5-6 کلو دا مرتبہ چکیا شہد دا تے سارا بی بی نو دے۔ او جڑے سن نا یمینو یسار زملاء اصدقاء ساتھی شاگرد، وہ کہنے لگے حضرت انہیں شٹانکی منگیا ہے تے تسی پائیا دے دیندے، آدھا کلو دے دیندے، تسی انہوں 5 کلو ہی دیتا انہوں نے بھی ہولے انہوں پین ڈے۔ اتنا بھی حوصلہ نہیں، اللہ دی قسم اتنا بھی حوصلہ نہیں۔ اے حوصلے پیدا کرو، رب حوصلے والے آندا ہے، انہاں نو رب نوازدا ہے، جنی چھاتی چوڑی کرے گا رب انہاں نور نازل کرے گا۔ حضرت جی آدھا کلو دے دیں، تھی 5 کلو دا مرتبہ نہیں پڑھاتا ہے۔ جیڑا جواب انہوں نے دیتا ہے، آب سر نہ لکھ حق ادا نہیں ہوندا، تے میری پوری تقریر دا خلاصہ ہے۔ حضرت کہنے لگے او پروانیوں، انہیں اپنی ضرورت دے مطابق منگیا ہے تے اسی اپنے ظرف دے مطابق دیتا ہے۔ کردار اپنا بنا کے رکھ مثل شجر، جو تجھ کو سنگ مارے اس کو سمر دے۔ اگلا جملہ پسند آئے نا تے پھر سبحان اللہ والا ذوق، کردار اپنا بنا کے رکھ مثل شجر، جو تجھ کو سنگ مارے اس کو سمر دے۔ ایسے چلن چلو کہ لوگ کریں آرزو، ایسے رہا کرو زمانہ مثال دے، دنیا یاد کرے۔